حسین شاہ صاحب کلندری سر نال موجود ہیں. آپ دے نال گفتگو کرے نے, آپ دے کول جاننے کہ آپ کیا کچھ جان دین دربار عالیہ دے حوالے نال. اگر سجری دی گال کیتی ونجے تو اون دے بارے کتنا کچھ جان دین. السلام علیکم. وعلیکم السلام. توفہ پیر فقیر یا علیہ الصلوۃ والسلام. اللہ بادشاہ جلال اللہ مدد. اچھا یہ دسو شاہ جی کہ مزار عالیہ دی گال کیتی ونجے یا مطلب سائیاں دے سجرے دی گال کیتی ونجے تے این دے بارے تواڈے کول کیا نال؟ یہ ساڈے کول یہ ہے کہ یہ حضرت پاک نورنگ جہانیہ بادشاہ چاہت امجد انہاں دی 10ویں امام حضرت امام نقی علیہ السلام دے بیٹے جناب جعفر ثانی, وڈا بیٹا جناب حسن اکثری, جنہاں دے بیٹے نے حضرت امام مہدی علیہ السلام. مقصد پسند ہے کہ یہ حضرت امام مہدی علیہ السلام دے چاچے دا خاندان ہے, اتنا قریب ہے. اور اس کے بعد دستار محمد تے وارث نے, انہاں دے کول تمام تبرکات نے, آیت تطہیر, مولا علی مشکل کشا دی وہ ذوالفقار. مقصد ائمہ طاہرین دیاں تمام جو اللہ دی عطا کردہ مقصد ہے کہ انہاں دے کول او تمام اشیاء موجود ہیں, نشانیاں جڑیاں سہدات دیں. اور جد امجد انہاں دی شیر شاہ سید جلال الدین سرخ پوش بخاری ہے, حضرت مخدوم جہانیہ بادشاہ دے پوترے, فن تعلیمات علم تمام حضرت علی محمد راجن جڑے اس دور مجتہد اعظم ہیں برے صغیر و پاک و ہند, انہاں دے پوتے نے. اور انہاں دے کول انہوں نے تمام وظائف یا جو کو خدائی نظام ہے انہاں بادشاہاں کول انہوں نے حاصل کیتا. اس تو بعد تبلیغ اسلام کرتے ہوئے سردار دا جڑا اصل سلسلہ ہے وہ پیغام حسین ہا, اور گھر گھر جا کے حقیقت بتائی. اور اس تو بعد اللہ دی اتنی عطا ہے کہ انہوں دے پانی دے نال اس جگہ دے وچ خدائی نظام ہے. جس طرح کا آب زمزم میں اتھے جاؤ تو دے نال پیون نال بندے نوں کیا شفاعت ملدی ہیں, اس طریقے اس نگری دا پانی جڑا ہے تمام مرضاں دا علاج ہے, تمام اولاد سہدات جڑی او دی آل اولاد ہے. مقصد ہے کہ ہر نیک کام دے وچ ملت اسلامیہ دی دعا دی وکالت کرتے ہیں, یہی بادشاہ دی مقصد ہے. اور 24 گھنٹے ہر رنگ ہر قسم دا مقصد ہے. باقی انہاں نے اپنے آپ نو فنا فی اللہ حسین وچ رکھے ہوئے ہے. یہ دنیا دی مقصد ہے کہ ایسی کتاباں نو سائیں نہیں پسند کریں دے جن دے وچ اللہ اور شرک والی بات ہی ہوئے. چاہندے کہ سائل آوے خود میرے نال بات کرے, خود میرے کو اپنی وظائف جو بھی ہے غیبت سرکار دی زیادہ ہے. اور باقی تمام تویزات دس چکے ہیں نا بھی شفاعت خانہ ہے پہ مرشد خانہ سرکار دا شہنشاہ کلندر کبریا ہے پہ, جس مقام تے اج بھی اس ٹائم سرکار دی کافی موجود ہے. مخدوم جہانیہ جہاں گشت بادشاہ یہ. اور اس تو بعد یہ سلسلہ ماتمداری عزداری پر اعظم ایشیا دے اندر سب تو بڑے یہ مقصد ہے کہ دعوے دار نہیں بلکہ حقیقت ہے. شاہ جی 2 سوال کرے سائیں میں چھوٹے چھوٹے. ایک تو یہ دسے سو کہ ماشاءاللہ آپ مطلب سائیں اور دی اولاد چو آپ مطلب یہ جگہ تے رہن سرکار دا کوئی ایسا معجزہ جڑا تساں آپ ڈٹھا ہوئے؟ سرکار دا معجزہ یہ ہے کہ جس بندے نو اپنا ویکھنا ہوئے بھی میں سرکار دا مراقبہ چاہنا یا زیارت کرنا چاہنا تو سرکار دی 7 جمعرات حاضری دے وے. اینا فرض کیتا ہے کہ بندہ مزار تے نہیں پہنچ سکتا. اس تو بعد وہ اپنے گھر دے وچ ذکر الہی جو سہدات دی اولاد دسنا ہے اس تے عمل کرے. باقی رہ گئے معجزات یا زہری یہ تواڈے سامنے کہ انسان ہلکے دا بٹے ہوندا, کتے دی کارو بھونکدا دے اندر پانی نہیں جا رہا ہوندا, ڈاکٹر تمام مقصد ہے کہ اس دا علاج نہیں کرتے, مگر سرکار دا زندہ معجزہ ہے کہ دے پانی پیون نال اس کلام دے اندر اور اس حدود دے چاونے انسان تو زندگی مقصد ہے نئی زندگی حاصل کرتا اس بیماری تو. یہ زندہ سب تو بڑا معجزہ ہے.
باقی اولاد ہے باقی اور خواہشات کیونکہ اللہ دا وکیل ہے اور اللہ دا جج ہے اس واسطے دی ذات تے کون بن شاہ جی بہت شکریہ بہت مہربانی آخر دے وچ جھوک ٹی وی این ٹائم پوری دنیا دے وچ ڈٹھا ویندا ہے اور جھوک ٹی وی نے ہمیشہ تو اپنے اولیاء اکرام ہوون اوصیاء اکرام ہوون خطے دے وچ جتنے بھی اللہ دے ولی ہیں ساری کوشش رہی ہے کہ اسا ڈاکومنٹری بنا کے پوری دنیا کو دکھاؤں آخر دے جھوک ٹی وی دی ٹیم کیونکہ ملتان تو اتھا تک آئی ہے تو آخر دے جھوک ٹی وی دیکھنے والے ناظرین کو جھوک ٹی وی دے حوالے نال کیا آکھسو ٹی وی دے حوالے نال یہ کہ اساں انہاں دے حق وچ دعا کرتے ہیں خداوند عالم تانوں کامیاب کرے اور اس پاک ولی دی مقصد ہے کہ شفاعت ہے کہ یہ تمام بزرگاں دا لاڈڑا ہے اور آمن والے تمام عزیز جڑے ساڈا دعوی ہے نا بھئی لجپال پریت نو توڑ دینے جیندی پاں پھڑ دے انہوں چھوڑ دینے اے خانہ خدا مصطفیٰ اس دی حویلی اس دے مقام تے آون نال کوئی سیر جتنی بڑی مراد لے خصوصاً عوام تو ہٹ کے ایک بات ہے سرکار صرف مسلمان تک محدود نہیں عالم آدم صفی اللہ تمام آدم چرند پرند لئی سرکار دا مقصد ہے دعا دا نقصہ صبح شام جاری ہے خصوصاً اساں دعا کرتے ہیں کہ اس چینل دے عزیزاں نو مولا کامیاب کرے اور اس معاملات تے صبح شام جڑی کوشش ہو تانوں خداوند عالم کامیاب جی بہت شکریہ بہت مہربانی جی ناظرین جی میں کہ میں تو کو دسیا کہ نورنگ شاہ جہانیہ سرکار دے مین علم دے تے جویں تساں دربار تو انٹر تھی سو تا مین علم تے میں موجود ہاں اگر ناظرین تساں اتھا آونا چاہندے وے تا ملتان تو آونا رستہ احمد پور سیال تو غالباً کو 7 تو 8 کلومیٹر پہلے مشہور و معروف جگہ ہے اور سرکار حسنی حسینی سیدن سرکار دے جن نسب دی گال کیتی ونجے تو آپ دا اچ شریف دے نال ون کے آس جڑا نسب ملتا ہے یعنی آل نبی اولاد علی ہیں تو ناظرین آخر دے این شعر دے نال اپنے میزبان کو دسو اجازت کہ دنیا اتے رکھ تو بندیا ایسا بین کھلون دنیا اتے رکھ تو بندیا ایسا بین کھلون تو آویں تے ہسن سارے ٹر جاویں تے رون اپنی زندگی کو بناؤ ایہو جیا کہ کم سے کم اساں مطلب اولیاء اکرام دے نال نسبت رکھوں اساں اوصیاء اکرام دے نال نسبت رکھوں اساں محمد و آل محمد دے چاہون والے جڑے ہیں انہاں دے جڑے خادم ہیں جڑے غلام ہیں تبع تابعین ہیں محمد و آل محمد جڑے مطلب جڑے انہاں نال مخلص ہیں جڑے انہاں دے نال ٹچ ہیں جڑے انہاں دے نال مطلب کیونکہ یہ رابطے دی کڑی ہے اللہ دے نال ملن دا واحد رابطہ ہے ولی اللہ جنہاں سا ولی اللہ تک پہنچ میں تو ساکو اللہ رب العزت دے ونجن تک کیونکہ ولی اللہ ایک وکیل ہے تو ناظرین جڑے رہو سو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال اپنے میزبان رضوان حسین کو دے سو اجازت اللہ حافظ اللہ نگہبان